اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا بس قولی نہیں عملی اظہار ہونا چاہیدا کس نبی سے پیار ہونا ہے کس نبی سے پیار کرنا محترم حضرات غور کرنا محترم بھائیو بڑا خوبصورت شاعر ہے سنتے جانا صورت تے سیرت جیندی جگ نالو آلائے صورت تے سیرت جیندی جگ نالو آلائے شان تے مقام جیندا شان تے مقام جیندا سب نالوں بالا سب نالوں بالا ایسے سونے دے غلاماں وچ شمار ہونا چاہیدا اللہ دے رسول نال پیار ہونا چاہیدا او ایک اور جملہ سنو ایمان تازہ کرو محترم حضرات بھائیو دعویدار جو ہوئے محبت رسول دا دعویدار جو ہوئے محبت رسول دا پڑھے قرآن منے حکم رسول دا پڑھے قرآن منے حکم رسول دا توحید دا بھی اوندے تے نکھار ہونا چاہیدا توحید دا بھی اوندے تے نکھار ہونا چاہیدا شرک دا نہیں بندے تے نو بخار ہونا چاہیدا شرک دا نہیں بندے نو بخار ہونا چاہیدا اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا خالی گلا نہیں ہو عملی اظہار ہونا چاہیدا اللہ دے محبوب نال پیار ہونا چاہیدا